نہ توڑیں، او منیں واسطہ خدا دا، واگاں وطناں نوں موڑیں۔ بجھ گئی پگ۔ تینوں میں کہیا پگ بنھن تک تیرا ٹائم اے، جنا مرضی گانا گا لا، بس ٹھیک آ ہن۔ مٹھیا، سمجھ نئیں آؤندی یار، اینا پیسہ کمائی دا وا، دیہاڑیاں لائی دیاں، اینا روپیہ کما کے جاندا کتھے آ؟ آہ جیہڑا توں جوا کھیلدا، اوہ چ ای جاندا وا۔ تینوں میں کنی واری کہیا، میچ چھڈ دے، جوا چھڈ دے، اپنے بچیاں دا کجھ بنا لا۔ آ بھائی، سچا ایں توں۔ جوا، میرے رشتے دار ای میرے جوا نیں۔ اوہ جیہڑا آؤندا وا میرے کول، کوئی 500 لے گیا، کوئی 1000 لے گیا، کوئی کجھ لے گیا۔ توں وی تاں اوہناں کول ایداں ای جا کے روٹین نال، جے اگر تیرے کول کوئی 1000 لے کے جاندا، توں جا کے 5-5000 لے آؤنا۔ نا تینوں شرم نئیں آؤندی؟ آپ توں مزدور آ تے گھر دی ٹینکی تیری اپنی چوندی اے۔ مطلب ہن اوتھے گندھ لے کے کھلو جایا کراں، جدوں چووے انگل دے تی وچ، کم نئیں کرنا؟ کم جیہڑا کرنا اوہ بعد دی گل آ، پہلوں ویکھیا کر دیہاڑی دپا کی لاؤنا، کوئی بچیاں لئی کی کھڑنا وا۔ اچھا مینوں ایہہ دس، ایس واری کمیٹی جیہڑی آ اوہ مینوں دے دے۔ میرے چاچے دے منڈے دے نا بھتیجے دا، اوہدے سکے کزن دا ویاہ وا تے اوتھے میں پیسے لاؤنے یار، مینوں شادی تے اوہنے سدنا، میں کمیٹی نئیں دے سکدا۔ ارے ویاہ تے تیرا نیڑے جیہا ای آ، ہیں؟ میرے عزیز آ، میرے نال بہت کردے آ اوہ۔ ایہہ دور دے جدوں اینا وایا پے جائے، رنگ پھکا پے جاندا، عزیز نئیں رہندے اوہ۔ بھاویں اودھر کوئی بحث چلن ڈئی، لگدا کوئی لین آیا ای۔ اوئے اودھر پتا نئیں کسے نے لنڈا کھولیا وا، مرے بحث۔ اوئے آہ تے گڈی والا کل وی نئیں سی آیا؟ نئیں نئیں، اج ای آیا، کل والا ہور سی۔ چپ کر کے بیٹھا رہو، جے آؤنا ہویا آئیے گا اپنے آپ۔ اک تاں توں جگہ ماڑی جیہی ملدا، ایتھے پتا نئیں سایہ وا، ایتھے ای بہنا توں، ایتھے پتا نئیں تیرے دادے دی قبر آ۔ تینوں کنی واری کہیا اوتھے بہیا کر یار، اوتھے آؤندے لین۔ کتے نین نہ جوڑیں، کتے نین نہ جوڑیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بسم اللہ، بسم اللہ۔ بھائی، تسی مستری ہو کہ مزدور ہو؟ اسیں مستری وی آں، مزدور وی آں۔ اسیں مجبور وی آں۔ اسیں تھوڑا گھروں دور وی آں۔ اچھا، اس طرح کہ میں نا مکان بنانا۔ چلو چھڈو پراں، دفع مارو۔ یار، تسی نالے کہندے میں مکان کل ای بناؤنا، تسی مستری نئیں اے؟ مکان تسی بناؤنا؟ ہاں جی، ہاں جی۔ اسیں مستری آں، میں مستری آں، آہ مزدور آ۔ ہیلو، کون مزدور آ؟ توں چپ کر جا، چپ کر کے فیر بعد وچ بن جائیں، توں مستری بن جائیں۔ مستری تھلے ہوندا کہ مزدور تھلے ہوندا؟ مستری نائب قاسم ہوندا، مزدور جیہڑا وا اوہ ہوندا کلرک۔ نئیں، میں تیرے توں اچے عہدے تے آں کہ تھلے عہدے تے آں؟ او کملیا، جدوں توں اٹ نئیں مینوں پھڑائیں گا، میں لاہواں گا کداں؟ جدوں توں مصالحہ نئیں بنائیں گا، میں لاہواں گا کداں؟ جدوں توں گارا نئیں بنائیں گا، میں تھپاں گا کداں؟ ہاں بھا جی، میں وڈا واں۔ توں؟ ہاں۔ کنی عمر اے تیری؟ کی گل، شناختی کارڈ بناؤنا بھا جی تسی؟ تے ویسے تہاڈی عمر کنی اے؟ بھا جی، اس گل نوں چھڈ دیو، میری عمر تقریباً 22 سال آ۔ تے اوہدی کنی اے؟ میری تقریباً 24 سال۔ اچھا، وڈا توں؟ میں وڈا بھا جی۔ اچھا بھا جی، مکان بنانا سی۔ نئیں نئیں، مکان نئیں اسیں بناؤندے بھا جی۔ اوہو، سری پاوے بناؤنا، ہور مکان ای بناؤنا، آپاں کی کرنا وا؟ تسی ساڈے کولوں بھاویں اک کمرے دا پلازہ بنوا لو، دو کمرے دا پلازہ بنوا لو، اسیں پلازہ بنا لاں گے، مکان نئیں بناؤنا۔ اوئے پاگلا، بھا جی تسی مکان دا دسو، تسی سانوں فوٹو دکھا دیو مکان دی، مکان ہو بہو بنا دیاں گے۔ ایہہ فوٹو دکھاؤ، میں مکان دا رشتہ کراؤنا۔ بھا جی، ایہہ دیکھو، ایداں دی گل نئیں کری دی ہوندی۔ نہ مکان بناؤ تسی، نہ مکان بناؤ۔ تے کی کرن، بچیاں تے ربڑ چاڑھ کے رکھ دین کتے؟ کوئی بچے نئیں رکھنے اوہنے کتے؟ نئیں، توں کہیں نہ مکان نہ بناؤ، میں تمبوآں تھلے بچیاں نوں سوا دیا کراں۔ نئیں، تسی اپنا مکان بناؤنا کہ مالکاں دا سنیہا لے کے آئے ساڈے لئی؟ نئیں، تسی نہ بناؤ۔ او تیرے منہ نوں کھچ کاہدی پے گئی؟ میں آپ لینڈ لارڈ آدمی آں۔ نئیں نئیں، تسی بھاویں نہ بناؤ۔ تینوں پتا میں کتھوں آیا؟ کتھوں آیا بھائی؟ تہانوں نئیں پتا؟ نئیں۔ تاں تہانوں پتا وی نئیں ہونا کیونکہ میں آیا۔ نئیں نئیں، تسی جو وی جداں وی اے، بھاویں تہاڈے کول روپیہ ہے یا نئیں ہے، تسی مکان نہ بناؤ، تسی ہلے کرائے تے رہی جاؤ۔ توں اس طرح کر، 10 منٹ مسواک کر لے، میں اوہدے نال گل کر لینا۔ اچھا بھا جی، گل پتا کی اے؟ ہاں جی بھا جی۔ تسی مینوں سمجھدار نئیں لگدے ایتھوں۔ اچھا۔ تسی اک کم کرو۔ ہاں جی۔ تسی میرے نال چلو، تسی مکان بناؤ۔ نئیں نئیں، ایداں ای دھوکے ہوندے آ۔ نہ نہ بھراوا، اگلے لے جاندے مڑ کے، نہ چاہ نہ پانی۔ آہ مکان بناؤنا، سدھے مکان تے نئیں۔ گلو پت، گلو پت، 1 منٹ کھلو جا۔ بھا جی، مینوں دسو، تسی مکان بنواؤنا کداں دا؟ نئیں، آہ کہندا بئی دھوکا، میں تینوں کتے سنگاپور تے کہہ کے لے چلاں واں۔ او ٹھہر جا 1 منٹ، مکان دا ہن توں وی دس دے نا اپنا، بڑا تڑکے والے کوہلی ورگا منہ لے کے توں آ گیا۔ نہ، ایداں جگتاں نہ کر، ایداں اوہنے پکا ہو جانا ایدھر۔ اچھا۔ ہاں جی۔ مکان دا بھا جی دسو نقشہ کی اے؟ نقشہ کاہدا؟ تسی کاریگر کاہدے؟ نقشہ تسی دسنا مینوں۔ اچھا، نقشہ وی اسیں بنا کے دینا؟ ہاں یار۔ نئیں نئیں، ایہہ نئیں کم ہونا، نئیں، جاؤ۔ اوئے، مسواک تیری ڈگ پئی اوئے۔ میں آپ سٹی اے پان۔ بھا جی، تسی مکان بناؤنا نئیں بناؤنا، اوہ بعد دی گل آ، منڈے کجھ کھواؤن لئی دے۔ اچھا ٹھیک۔ اسیں، ایہہ دیکھو، اسیں آئے گئے دی قدر کری دی آ۔ تسی ساڈے کول چل کے آئے نا، تہانوں پتا لگ جائے گا کسے مزدور مستری کول گئے سی۔ یار، میں ایسے لئی تہاڈے کول آیا، تہاڈی شکلوں توں تسی اچھے انسان لگدے آ۔ مہربانی، تسی نئیں لگدے۔ ایہہ دے بھا جی نوں گرم کر کے جھاڑ کے دے ذرا۔ ایہہ لو پان، بسم اللہ کرو۔ ایہہ تازی گھروں بنوا کے لیایا بجری، بھرا لئی۔ کھاؤ، کرو شروع کرو۔ کھا لا، کھا لا۔ ایہہ چ بھورا سونگی پا لو، تسی دوویں ای کھاؤ، ہیں۔ ہیلو۔ او بس، تہاڈا معدہ وی سیٹ رہوگا۔ او کوئی، او تیرے اندر کتے مشین تاں نئیں لگی؟ تیرا مینوں معدہ خراب لگدا، منہ جیہی گھمی جاندی اے۔ اج بڑی تیری بھرجائی نے بنائی آ۔ اج گلی نئیں اوہدی۔ اوہ وی مزدور آ۔ اج گلی نئیں ہیگی اوداں۔ ایہہ سڑک آ جی، گلی نئیں تے۔ آہو، ایداں دی میں دو ٹرک سٹائے آ۔ میری گل سنو۔ اوہ تیری سنن ڈیا، کی دئی جان ڈیا مینوں؟ اگر تہاڈا مکان بناؤنا وا نا، تسیں اک چیک دینا وا، چار پاسپورٹ سائز تصویراں مکان دیاں۔ یعنی کہ مکان بنایا وی تے میں تاں اوہدیاں کتھوں، نالے میں تہاڈے کول کتے فریج لینی آ پاسپورٹ دیاں تصویراں؟ جیہڑا مکان بناؤنا وا نا، اوہدے وچ جیہڑا بجلی the matter لگا وا، اوہ میٹر دی نا تسیں اک بل لے کے آؤنا۔ اوئے، ہالے تاں مکان چ ککھ وی ہے نئیں، ہالے تاں پلاٹ آ۔ جدوں مکان چ اسیں شروع کر دینا، نیہاں رکھ دینیاں نا۔ اچھا۔ نیہاں رکھ دینیاں، 2.5 من مٹھیائی لے آؤنی توں میرا پت، ہیں؟ ایہہ میں مکان دے دن رکھنے آ 2.5 من مٹھیائی؟ او نئیں نئیں، گل تاں سن لے۔ جدوں تیرے بنیرے کھڑے کر دتے، بنیرے کھڑے کرن دے نال 12 دیگاں دینیاں توں میرے پت نے، ہیں؟ ہاں، 12 دیگاں چوں چھ دیگاں تیرے رشتے داراں دیاں۔ ہاں۔ چھ دیگاں ساڈے رشتے داراں دیاں۔ ایہہ تسیں کتے گھر کو کتے ویاہ وی تاں نئیں تہاڈے چکر چلن ڈیا کتے؟ اور لے، اوہ یاد نئیں آ، جدن تہاڈا مکان شروع کرنا وا نا، ہاں۔ اودن میری چھٹی آ۔ کی گل اودن؟ میرے چاچے دے منڈے دا ویاہ وا نا۔ میں تاں مکان بناؤنا ای نئیں۔ تے اوہناں دا وی ہلے گل چلن ای ڈئی آ، پتا نئیں کردے کہ نئیں کردے۔ جدن تسیں بھاجی مکان دی نینہہ رکھنی آ، اودن ایہناں ویاہ دی نینہہ رکھنی آ۔ سمجھ آ گئی؟ اودن تیل مہندی آ، جدن اسیں اپنا پہلا ردا لاؤنا۔ سمجھ آئی نا؟ او تینوں کاہدا کھچاؤ پئی جاندا، تیرے کتے پٹھے کھچے جان ڈئے آ؟ تسیں نہ مکان بناؤ، تسیں نا پہلے چار آنے جوڑ لو، مڑ کے تہاڈے ورگے ڈھاہ کے بیٹھے ہوندے آ، مڑ کے سوہریاں کول پیسے منگدے ہوندے آ، مڑ کے سالیاں کول پیسے منگدے ہوندے۔ تسیں ہلے مکان نہ بناؤ، تسیں چار آنے جوڑ لو ہلے۔ او تینوں پتا ککھ نئیں میں کون آں، کتھوں آیا۔ اوہ کیہدی گڈی کھلوتی اے؟ اوہ جیہدی وی کھلوتی آ، جیہڑے سانوں لین آؤندے آ نا، کار چ آؤندے، موٹر سائیکل تے آؤندے آ، اسیں بھج بھج آئی دا، توں تاں پیدل آؤن ڈیا وا۔ آہ پھڑو۔ ایہنوں نہ دے، ایہنوں شکرا وا۔ اوئے پھڑو، پھڑو، تسیں کدھر تر پئے؟ لے۔ اچھا، میری گل سنو بھاجی، تسیں دسو بئی مکان دا جیہڑا ڈیزائن آ، اوئے ڈیزائن۔ کوٹھی ٹائپ ہونا چاہیدا وا یا کہ مکان بناؤنا چورس؟ بھاجی، بیسمنٹ بناؤنی اوہدے چ۔ کس بیس تے بناؤنی آ؟ اوہ مکان دے وچ بناؤنی بھاجی۔ لے وی تسیں اوہدے نال کاہتوں گلاں کرنے؟ وڈا میں مزدور، وڈا ہوندا کہ مستری؟ سوئمنگ پول وی بناؤنا بھاجی۔ سوئمنگ پول وی بناؤنا۔ گولف گراؤنڈ وی بناؤنا۔ سارا کجھ تھلے، بیسمنٹ توں تھلے سوئمنگ پول، فیر تھلے گولف گراؤنڈ۔ گولف دا پتا وا؟ گولف اوہی گولف گپے۔ اوئے اوہ گول گپے ہوندے، گولف گپے۔ میری گل سنو، جیہڑا سوئمنگ پول آ، تسیں چھت تے بنا لو تے گولف کلب تھلے بنا لو۔ یعنی کہ تھلے گولف کلب بنا لئیے، ہاں۔ تے اتے گولف کلب بنا لئیے۔ اتے سوئمنگ پول بنا لو۔ بریک سوئمنگ پول بناؤنا یا وڈا سوئمنگ پول بناؤنا؟ ایہہ کاہدا میدے نال بناؤنا تسیں، بریک بناؤنا، کاہدے نال بناؤنا؟ بھائی جاؤ، تہاڈے کول نئیں مکان بنوا ہونا، کسے ہور کول بنوا لو، تسیں اوہدے چار آنے جوڑ تاں لوو۔ او بھائی، میری گل سن لے، مکان میں بنواؤنا، تسیں اپنی مستری آدمی ہو، تسیں مینوں ڈیمانڈ دسو، پوری ہو جائے گی۔ مکان بناؤنا توں؟ ادھی اٹاں دی ٹرالی سٹا کے توں مکان بناؤنا؟ گلاں کرنا فیر۔ ڈیمانڈ ساڈی فیر سن لے۔ ہاں۔ لو، عام مستری آؤندے 9 وجے۔ اچھا۔ اسیں آؤنا 12 وجے۔ 12 وجے آؤندے ای پہلے سانوں چاہ دینی توں۔ یعنی کہ ایڈے تھکے ٹٹے آؤنا تسیں؟ بھاجی، فریش ہونا، فریش ہو کے نال ای تیرا مکان اسیں اس طرح بنا دینا، تینوں لگنا ای نئیں تیرا مکان آ۔ توں کہنا، توں سمجھنا توں نال دیاں دے مکان چ رہن ڈیا۔ ہاں جی بھاجی، میں اس طرح ای تہانوں فریش کراں گا بئی اوتھے چاہ پکا کے، ہاں۔ نال تیل تولیہ، شیمپو اچھا، صابن اچھا۔ بسکٹ وی، بسکٹ وی۔ 12:30 وجے سانوں روٹی دینی چھوٹے گوشت نال۔ کتے بیماری چ اٹھے آ تسیں دوویں بئی چھوٹا گوشت؟ میں تینوں کہن ڈیا نا، تیرا نئیں دن بندا، نئیں بندا، چھڈ دے یار، توں جا ہور کسے بندے کولوں لبھ لے۔ تہاڈے مہاندر ای آلو وڑیاں والے آ دوواں دے۔ بھاجی جا، جا کے 70,000 ای تیری کمیٹی نکلی اے، توں مکان شروع کر لیا۔ جا میرا بھائی۔ آہ چمانے دیکھے تسیں دوواں نے اپنے؟ میں تیرا نا گولی پلا جیہا کھیڈ دینا وا تے جا میرے کولوں چلا جا کتے۔ پیدل آ کے توں مستری لین، مزدور لین، تینوں پتا گھر وک جاندے آ۔ اچھا، ایہہ تاں ہو گیا، چلو چھوٹا گوشت وی ہو گیا، چاہ وی ہو گئی۔ ہاں۔ اس توں بعد کم کنے وجے شروع کرنا تسیں؟ صبح 5 وجے شروع کر دیاں گے، شامیں 5 وجے ختم کر دیاں گے۔ گل ختم کر یار، توں وی نبیڑ۔ بھاجی میری سنو گل، ایہی آؤگا 5 توں 5، میں 1 وجے آؤنا وا، ہاں۔ مینوں 4 وجے چھٹی کر دینی۔ دوسری گل ہور، جمعے دی میری چھٹی آ، ہفتے نوں میں نئیں کم تے آؤندا۔ جمعے دی چھٹی تے ہفتے نوں آؤنا نئیں؟ جمعے والے دن بھاجی اوہدی چھٹی ہوندی اے تے جمعے والے دن میں ویہلا نئیں ہوندا۔ صرف ساڈا آہ مسئلہ وا، باقی ایہہ وا اتوار والے دن تینوں پتا وا جانا ہوندا وا آپاں شیخوپورے پھوپھی دی قبر دے اتے۔ ساڈا اوہ رولا نہ ہوندا تے مکان تیرا اسیں شروع کر دینا سی ہن۔ تہاڈے تے کسے نے کالا کیتا، تسیں کوئی دم درود کراؤ۔ پیر نوں اسیں جانا ہوندا تاریخ تے۔ تاریخ؟ ہاں۔ رکشہ چلاؤنا توں؟ نئیں، نئیں، نئیں۔ ہاں۔ میں کہہ رہی ہاں تاریخ۔ پچھے اسیں مکان بناؤنا شروع کیتا سی، اوہناں دا منڈا ساڈے کول مر گیا سی، اوہ اسیں ساڈے تے کیس چلن ڈیا وا۔ ایڈی ماڑی کندھ بنا تی۔ آہ کھاؤ۔ اوئے آہ کی دئی جانا منٹ کو بعد؟ ایداں ای ساڈی ٹرالی لگ گئی اے، لوک فیر نئیں خوش ہوندے، ایہناں نوں جو مرضی پائی جائے، نئیں خوش ہونے۔ اچھا، تسیں ایہہ دسو، گراج وی بنا دینا، سوئمنگ پول وی بنا دینا، بیسمنٹ وی بنا دینا، جیہڑا مکان وی ڈبل سٹوری بن جائے گا، پیسے تیرے کول کنے کو آ؟ ویکھو بھاجی، 800 روپیہ۔ توں جتی والے ڈبے چ مکان بناؤنا ساڈے کول؟ میں تینوں کہی جانا ماڑا بندہ، توں ایویں بحث کری جانا۔ میں تہانوں کہندا پیسے دی فکر نہ کرو تسیں۔ میری سن لا گل، فیر میری گل اوتھے ای آ۔ جدوں میں تیرا مکان شروع کرنا نا، میرے لاگے کوئی بندہ نہ ہووے۔ کی ڈگ پینا توں کتے؟ تیرے گھر دے سارے چل جان پنڈاں پُنڈاں چ۔ میرے لاگے پرچھاواں نہ کوئی پوے، سیانا بندہ نہ ہووے، 40 سال توں اتے بندہ کوئی نہ ہووے میرے لاگے، تینوں میں دس تا جی۔ اوئے، کیہڑیاں تسیں شرطاں رکھیاں؟ تہانوں مینوں لگدا آؤندا ای ککھ نہیں ہیگا۔ کنے مرلے چ مکان بناؤنا؟ چل اک وار گل دس۔ اک گٹھ چ بناؤنا، بنا لو گے؟ اک گٹھ چ بناؤنا؟ ہاں۔ کی مطلب، چوچا ڈکنا آ توں؟ او چل، میں کتے ہور کم کرا لینا۔ آہ مسواک چوپ لا اپنی۔ چل جا، جا کے پیسے۔ پیسے ماڑے تسیں۔ پیسے کما جا کے، پیسے ہے نہیں گے۔ سچی مار گیا یار۔ تے توں مینوں پہلے کیوں نہیں دسیا؟ تے پہلوں توں کی کر لینا؟ دندی وڈھ دینی سی اوہدے؟ کی کرنا؟ سامنے ہوندا، میں گال تے کڈھدا اوہنوں۔ گال کڈھدا ایتھے۔ تسیں وی، میں تہاڈا حساب لاں، تہانوں مان نہیں آ میرے بازوآں تے۔ بھراوا، بہہ جا ایتھے۔ او بہہ کے کی کرنا یار، اگلا ایداں دے جدوں گاہک آؤنے آ۔ دیکھیا، ایداں دے بندے ہوندے جیہڑے دماغ خراب کر جاندے آ یار۔ تینوں کنی واری کہیا پان کھا چپ کر کے۔ لیا دے یار پان، میں وی کہن ڈیا کنے دناں توں پان کھادا ای نہیں۔ ایہہ پتا کداں دا آؤن لگ گیا؟ پتا نہیں، پتا کداں، پتا نہیں کتے کتھے ہے۔ اوئے، بجری دی بلا نکل آئی اوئے۔ اوئے اللہ معافی دے، لگدا لاہن ڈیا سی، نال ای ڈگ آیا۔ آ لگدا، دیکھ تاں سہی، اللہ نے چھپر پاڑ کے گاہک دے تا ای ہے۔ اوئے، اک ہور دے تا ای۔ او نہیں، اوہی آ۔ آہ کی طریقہ ہویا، تسیں راہ چ بجری سٹی اے؟ او بھائی، توں تے ایں جیویں بجری دی بلا نکل آئی اے باہر۔ میں لنگھنا سی ایدھر یار۔ او تے توں اتوں دی آیا ہاں۔ تے اتوں دی آیا واں۔ اوئے، اوہدا کہن دا مطلب اے ایدھروں دی آیا، راہ وا۔ اسیں کیہڑا ہیلی کاپٹر نال سٹی آ؟ تے میں ایدھر جانا واں۔ کدھر جانا؟ ایدھر نوں۔ میں اگے بڑا پریشان آں یار۔ یار، جے تسیں پریشان آ، ساڈے اگے بڑا کیک کٹن ڈئے، اسیں نال گھماؤن ڈئے آں۔ اسیں کیہڑا گھمن والے پگھوڑے تے بیٹھے آں بئی توں سانوں ویکھ کے خوش ہون ڈیا۔ میرے مستری نوں تھکن نوں جگہ دے، جگہ نہ مل، تیری مہربانی۔ ہاں۔ او بھائی، اگے مینوں مستری مزدور نہیں لبھن ڈیا مکان واسطے، میں اگے پریشان آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم بھا جی۔ کتھے رہ گئے سی بھائی جان تسیں، اینی لیٹ ہو گئے؟ تہانوں تے لبھ لو، اک منٹ بس۔ او بھراوا، اگے توں تھکی جانا ایں یار، مینوں بڑی الرجی آ۔ میں کیہدے توں؟ پان کھان والے توں بہت الرجی آ مینوں یار۔ کی گل، پان کھان والے اتے تھک دیندے آ؟ کی کیتا اوہناں؟ میری جیب چ تھکی آ، ایدھر تھکی آ۔ بدتمیزی کر رہیا۔ میں مکان بنانا وا یار، ایتھے کوئی مستری مزدور نہیں ہے کوئی چج دے۔ بھائی جان، ساڈے توں ودھ کون آ؟ ویکھو، سارے چلے گئے، اسیں بیٹھے آں۔ ہاں، ساڈے پنڈ والی بس نہیں نا آئی ہلے۔ بھا جی، برج خلیفہ کیہنے بنایا؟ پتا نہیں کیہنے بنایا۔ اوئے۔ آہو، تاں کیہنے بنایا جی؟ کیہنے بنایا بھا جی؟ اسیں بنایا، ہور کیہنے بنایا؟ مستریاں نے بنایا، اوہ وی ساڈے دوست سیگے، بھرا سیگے، مستری بھائی۔ پیٹی بھائی، پیٹی بھائی۔ ارے آؤ ذرا، فیر گل سنو۔ نہیں، اک منٹ ٹھہر جاؤ ذرا۔ ہاں جی۔ میں نا مکان بنانا یار۔ اچھا، مکان بنانا؟ آہو۔ ایداں بھائی نال دیاں نال بن جانا، کدی اودھر کدی اودھر۔ تسیں مکان چھڈو، تسیں کوئی قبر کُبر دا سوچو، اپنی آخرت دا سوچو۔ ایہنوں میں دینی نہیں، چل چل۔ ایداں گاہک نال ڈیل کریدی؟ میں کنے پیار نال اوس گاہک نال بولدا رہیا، ہیں؟ او بلے ہو تیرے پیار نال، اوہ تاں توں متھا سیک دینا سی ہنے۔ چل ٹھیک اے، میں چلاں بھائی۔ نہیں، اوکے چاچا جی، اللہ حافظ۔ ایداں پیار نال بھیجی دا اگلے نوں۔ گل تاں سنو بھا جی، میری گل سنو، مکان تسیں کیہڑا بناؤنا وا؟ تسیں کوئی نقشہ ہے تہاڈے کول؟ لیکن بھا جی، مینوں مستری اک منٹ۔ ہاں جی۔ دس کے تھکی آ نا۔ ہاں، دس، دس کے۔ مکان بنانا، لیکن مینوں مستری ہے نا بڑے خاندانی جیہے چاہیدے آ یار۔ نہیں نہیں، سوری۔ ہیلو، او توں اپنی میری وی گل کر نا، میں مزدور وڈا کہ دوویں، دوویں خاندانی نیں۔ پہلے کدے مکان مکون بنایا تسیں؟ لو۔ نہیں۔ اچھا، نہیں بنایا تسیں مکان؟ اسیں مکان جیہڑا شروع کرنا نا، اسیں تہاڈے توں بسم اللہ کرنی اے تے تہاڈا انشاءاللہ پایہ تکمیل تک پہنچانا۔ تے بلڈنگ کون پا رہیا پچھے؟ بلڈنگ اپنا شاگرد آ میرا، ایہہ شاگرداں نوں ساریاں نوں کم سکھایا تے لگے ایتھے۔ اچھا۔ ماشاءاللہ، اوہ کر رہے تے بیٹھے آ۔ ہاں، مستری نوردین اکو ای ناں ہویا وا، نال گلو میرا مزدور۔ ایہہ دو جوان ہن صرف تہاڈا پورا علاقہ بنا دین گے۔ تہاڈے چوں مستری کون اے تے مزدور کون اے؟ مستری میں۔ میں مزدور آں جی، میں وڈا ایتھوں، میں سکا مزدور آں ایہدا۔ پلیٹھی دا مزدور آ جی میرا، پلیٹھی دا۔ ایہہ میرا چاچی دا پت بھرا مستری آ۔ مکان تے میں بنانا واں، لیکن چلو مستری مزدور ایہی سہی، مینوں چنگے لگدے پئے آ۔ 10 مرلے دا پلاٹ آ۔ اچھا۔ اوہدے سامنے جیہڑا ساڈا پلاٹ آ، اوہ 20 مرلے دا۔ تہاڈا 20 مرلے دا؟ ہاں جی۔ نہیں، ساڈے کول نہیں بننا۔ گیرج بنانا وچ، میں کہندا وچ ٹرک۔ اک منٹ۔ لیکن نہیں یار، میں نا نہیں دے سکدا اینا۔ کیوں جی؟ پتا کی یار، پان کھا کھا کے میرا ویہڑا بھڑ گیا ایویں۔ بھا جی۔ بن گیا، بن گیا، مکان وی بن گیا، پان وی۔ پان بھائی، پان نہیں کھانا، سدھی صاف گل اے یار۔ میں آرڈر دینا ای تاں واں یار، جے پان تسیں کھانا تے فیر بھائی میں بھا جی، میری سنو گل، ہن کدھر کم توں شروع کریے، کم کدھر آئیے؟ میں کم تہانوں دسنا بھا جی، سب توں پہلے میں پان نہیں کھانا، شرط اے۔ نہیں کھاندا، ہن منہ نوں وائر لاک لا دئیے، نہیں کھاندا۔ او بھائی، میں چپس لوانی ہیگی اے یار۔ تسیں چپس کیہڑی لواؤنی پان، لیز دی کہ کیہڑی؟ او نہیں یار، ایہنے پان، چپ، سگرٹ سُگرٹ تاں نہیں پیندا تہاڈے چوں کوئی؟ نہیں نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ آہو، اکثر بھائی اوہ سگرٹ وی یار کندھاں نوں بھجا دیندے، بھائی رہن ای دیو۔ اوہ ساری دیہاڑی پمپ تے لواؤنی ساڈی توں۔ یار، کی گل وا تیرا؟ تینوں پتا کیوں نہیں لگن ڈیا؟ گاہک آیا وا۔ یار، سگرٹ وی نہیں پیندے تسیں، مسواک تاں نہیں کردے تسیں، انج تاں نہیں کردے؟ بالکل ای نہیں کہنا۔ اک گیٹ دے اگے نا گیرج، گیرج دے وچ میں کہنا مزدا وی کھلار سکدا ٹرک۔ گیرج ذرا تھوڑا جیہا وڈا بنانا وا تسیں۔ ٹھیک اے، وڈا بن گیا۔ کنا وڈا، یعنی 9 بائی 20 دا بنا لئیے؟ نہیں، ہن اوہنے 20 مرلے جگہ وا نا، توں 25 مرلے دا گراج بنا دے۔ گل کرن دا مقصد آہ وا کہ لوک جنے وی آ نا مکان بناندے آ، بناندے رہن، مینوں کسے دی کوئی، لیکن میں نا کوئی جدید جیہا کم کرنا چاہ رہیا۔ ہاں جی۔ میں چاہ رہیا واں کہ فرسٹ فلور توں مکان شروع ہووے۔ ایہدا کی مطلب آ؟ نینہہ میں اتوں دی رکھنی آ۔ نہیں، تھلے بنیا؟ نہیں نہیں، تھلے نہیں بنیا۔ فیر کم جدید تاں نا ہویا۔ میں جدید کم کرنا۔ اچھا بھن، فیر لؤ جی، بنا دیاں گے اپروں، اپروں بنا دیاں گے، لیکن تھوڑا خرچہ ہوئے گا۔ کی خرچہ؟ دو ہیلی کاپٹر لے کے دینے، اک اینوں اک مینوں۔ میں اٹاں پھڑائی جاواں گا، لائی جائے گا اتوں، صحیح نہیں؟ اتوں لمکے نا اسیں آ۔ بھا جی، فیر تن چاہیدے نیں۔ کیوں جی؟ اوہ چ ریت بجری نہیں، مٹیریل نہیں رکھنا؟ نہیں نہیں نہیں، جدوں ضرورت ہوئی آپاں تھوڑا تھوڑا منگا لاں گے، اوہ چ جہاز لاؤن دی کوئی لوڑ نہیں۔ نالے بھا جی گل آہ وا کہ میرے نا پلاٹ دے اتوں لنگھ رہیا درخت اک۔ اوتھے بھا جی گل ای کوئی نہیں ہیگی، جتھے اوہ لنگھن ڈیا اسیں وی لنگھی جاواں گے۔ او نہیں نہیں، گل کرن دا مقصد آ۔ سانوں کچھ نہ کہے، اسیں اوہنوں کچھ نہیں کہواں گے۔ بھا جی گل آہ نہیں ہیگی۔ ہاں جی۔ میں کہن ڈیا واں کہ اوہ درخت وی وچ مکان دی ایڈجسٹ ہو جے۔ کر دیاں گے، کر دیاں گے۔ ہو گیا۔ بھائی، اس درخت تے ہے نا سایہ وا۔ کوئی گل ای نہیں بھائی نا، سایہ ہر درخت دا ہوندا وا، کیہڑا رولا وا؟ سیب زدہ وا۔ لے، سیب دا درخت اے کہندا۔ ساڈے کول مالٹے زدہ وی آ۔ او کوئی نہیں۔ او نہیں یار، اوتھے نا چڑیلاں رہندیاں وا، جن بھوت رہندے آ۔ پچھلی واری وی جیہڑے مستری لگے سیگے تے اوہ کہندے سی درخت وڈھ دو، تے اوہ وچارے مر گئے سیگے۔ اک تے پان بہت کھاندا سیگا، اوہدی تے موقعے تے ای ڈیتھ ہو گئی۔ نہیں نہیں، اوہنے چھڈ وی دتے ہونے وا، تسیں غور کرو۔ نہیں، بھاویں سانوں نہیں پتا، لیکن اوہ چڑیلاں نوں وی بڑی الرجی پاناں توں۔ بھائی نا، اوہ بیٹھے جنہاں نے مکان بناؤندے، اسیں نہیں بناؤندے بھا جی۔ نہیں نہیں بھائی، میں تہانوں دینا وا۔ نہیں نہیں، اسیں موڑھے بناؤنے آں، اسیں تے کرسیاں بناؤنے آں، اسیں مکان والا کم ای چھڈ تا۔ یار، تسیں کیوں نہیں سمجھدے پئے یار میری گل؟ میں آخری دیہاڑی میری، میرا ویزا آ گیا، میں چلاں یو کے بھائی نا۔ پایا تکمیل تک کم پہنچے یار۔ بھا جی پہنچ گیا، اللہ خیر کرے، تسیں پہلے مستری لائے ہوئے آ، چڑیلاں، سایہ سویا۔ میں مردان والی سائیڈ تے تماکو لاؤنا، میں تے اوتھوں چلاں واں لین۔ تہاڈی مہربانی، میرا تے کم ای کوئی نہیں ایتھے۔ اچھا، تے تہاڈے چوں سگرٹ کون پیندا وا؟ سگرٹ کوئی وی نہیں۔ کوئی وی نہیں پیندا، لے۔ خیر اوئے، پانی نہیں سکدا۔ کیوں؟ میں کیہدے کول لے کے پینے آ؟ نہیں نہیں بھا جی، تسیں نا، تہاڈی مہربانی، کسے ہور کول بنوا لو، ساڈے کول نہیں بننا ایہہ۔ چلو ٹھیک اے، میں تے چھ، ہیں، آہ کی اے؟ او نہیں او بھائی، تسیں ساری میری بجری کھا جانی، میں تاں نہیں بنانا تہاڈے کول۔ بجری آ؟ ہاں جی بھائی، ہور کی اے؟ کی ہو گیا بھائیا؟ بھجی بجری آ۔ نہیں نہیں یار، بجری آ۔ ہاں؟ پان نا، مینوں پان توں بہت الرجی۔ پان آوے، کتھے ویکھاں پان، کوئی ہے کہ پان؟ ٹھیک اے نا، باہر جیہڑی ٹوٹی لگی آ، اوہ مٹھے پانی دی آ۔ ہاں۔ تے پانی وی نہ ضائع کرنا، مینوں لگدا وا کہ توں پانی ضائع کرنا۔ بھائی۔ کچھ نہیں کردے اسیں، کچھ نہیں کردے۔ مکان دسو کدوں توں شروع کرنا؟ یا ایڈوانس دیو۔ اک چڑیل ٹوٹی تے بٹھا لا فیر، ہیں؟ آہو ٹھیک اے یار، فیر تہاڈا ساڈا ڈن ہو گیا، پیسے ولوں نہیں گھبرانا تسیں بھا جی۔ اچھا، کتھے کر کے بھا جی، اپنا ایڈریس کیہڑا وا؟ اوہ جیہڑا میں تہانوں 10 مرلے دا پلاٹ نہیں سی دسیا؟ آہو۔ اوہدے سامنے آ۔ 10 مرلے دا پلاٹ تے ہوندا ای نہیں بھا جی۔ آہو، نہیں نہیں، ہے ای نہیں۔ بھا جی، تسیں دسو بھئی کتھے کر کے مکان، جگہ کتھے اے؟ اوہ ہن ناران کاغان تے نا اک پہاڑی لئی آ تائے نے، پہاڑی دا ای سودا ماریا وا۔ ہاں۔ اوہ کٹ کے نا اوہدے اتے اسیں مکان بنانا، بس تھوڑی جیہی گل رہ گئی آ۔ کیہڑی گل رہ گئی؟ اوہ منن نہیں ڈئے جنہاں دی پہاڑی آ۔ تسیں قبضہ کرنا پہاڑی تے؟ نہیں نہیں، اسیں پیسے دے کے اسیں کہندے جیہڑا خرچہ خُرچہ دینا وا۔ او پہاڑی تے توں بناؤنا 20 مرلے دا۔ میری تمیز نال گل کرو بھا جی، بھاویں قسطاں تے لے لئیے، لینا میں ضرور آ 20 مرلے دا۔ اوتھے ناران کاغان؟ جتھے مرضی لواں 20 مرلے دا، ہن قسطاں تے ملدا ای نہیں پیا مینوں۔ او برفانی بلے، ساڈا اینا ٹائم ضائع کیتا وا توں مینوں۔ ٹائم کاہدا ضائع کیتا وا؟ میں نا قسطاں تے بھاویں لواں، میں مکان لینا ضرور آ، درخت۔ آ جا، آ جا، چل جا، لے لا، لے لا۔ جتھے وی درخت لگا ہویا، میں لینا۔ کرا لئیں، جا، چل جا، چل جا، چل جا۔ آ وی تہاڈا میرا وعدہ، تسیں بنانا مکان میرا۔ او جا، بنا داں گے، بنا داں گے، جا، جا، کم کر۔ لیکن پان نہیں کھانا، میں تینوں کہن ڈیا واں، مینوں پان نہیں کھانا۔